جی بچے ناشتہ کردے پئے نیں تے باجی ہوری ناشتہ بنا رہے نیں، امی ہوری لسی بناندے پئے نیں۔ السلام علیکم۔ کی حال نے میرے بھیناں بھائیاں؟ امید کرنے آں کہ تسی ٹھیک ٹھاک ہوسو۔ میں بچیاں دا ناشتہ بنا رہی ہاں، بچیاں سکول جانا۔ امی ہوری نال لسی بنا رہے نیں۔ اج بہت محنت کیتی تندور تے، اللہ کرسی اے شام دیاں روٹیاں اسی تندور تے لاساں۔ ساڈا تندور ہی ماشاءاللہ پک ہے، شام نوں اسی بڑا لا کے روٹیاں لاواں۔ بچے ناشتہ کر کے سکول چلے جانا ہے تے لیبر والے ناشتہ کر کے لیبر والے۔ کی حال میرے بھیناں بھائیاں، امید کرنا تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ میں ٹھیک ٹھاک ہاں۔ تے اس دے نال میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ ہاں جی، چاہ تیار ہو گئی ہے۔ ہن میں بچیاں نوں چاہ دے رہی ہاں، بچے سکول جا رہے نیں، تیار شیار ہو کے بیٹھ گئے نیں۔ فیر اسی وی لیبر آنا، لیبر لے جانا۔ ایہہ صورتحال ہے جی انہاں دوواں بوٹیاں ہیٹھ۔ تے اللہ کیتا میں صفائی کردا پیا، جگہ صاف کردا پیا بھئی ایتھے کٹیاں چلو چھاں تے بنھیاں جا سکن۔ اللہ کیتا میں صفائی کر دتی انہاں دوواں درختاں تھلوں۔ تے ایہہ انہاں جگہ تے بن گیا ٹوئے جیہے۔ ایتھے مڑ دوبارہ مٹی اوہ گھاہ والی سٹ کے تے اتوں دوآ پور چھڈی جگہ۔ میں کہیا چلو انہاں دے بہون دی تے ٹھیک جگہ بنے۔ اللہ کیتا جھوٹیاں میں ایتھے چھاں تے لیا کے بنھ چھڈیاں نیں، جتھے صفائی کیتی۔ تے ایہہ انہاں دے گھاہ وی پا چھڈیا، ہن اوہ کھاندیاں پئیاں نیں۔ ہن جگہ اگے نالوں کافی بہتر ہو گئی۔ گھر تے امی جی ہوری ایہہ گھڑے نوں کھرچدے ہوندے نیں۔ ہاں جی امی۔ میں آکھیا پترا ہن لاہ کے ویکھیے تاں سہی وچ کی صورتحال ہے ساڈے تندور دا۔ ٹھیک ہو گیا امی جی۔ ٹکریاں نوں روٹیاں ہی لاونیاں نیں 12 وجے۔ صحیح ہو گیا۔ کٹی نہیں گئے سائیڈاں سے؟ کٹی۔ لو جی۔ جی۔ ہن ایندے پترا مٹھی لگسی۔ ٹھیک ہے، سائیڈاں تے۔ لا کے مڑ لمبائی کرساں ایندی کل تائیں۔ ہاں جی۔ لیبر والے ویہلے ہو جاسن، بال بچہ تے مڑو مٹی مٹی بنا دیسن تے میں لا لیساں۔ ٹھیک ہو گیا جی۔ آ ویکھو وچ سواہ پئی ہے تے سیک ہالے تائیں آندا پیا وچوں۔ ہاں جی، تے لیبر والے ہالے گھریں پھردے نیں۔ آ ویکھو اے جی گنجیاں بنا رہے نیں اس طریقے کنک بنھن واسطے۔ اج ماموں جی تساں ڈھوئی وی ڈھونی ہے؟ ماموں وی بیٹھا گنجیاں بناندا پیا، امی ہوری بنا رہے نیں، نال باجی ہوری ادھر مومناں نوں چائی بیٹھی کھاندی پئی۔ تے امی ہوری کول بیٹھے نیں، بھائی ہوری بندے نیں، ماشاءاللہ ہالے لیبر گھر ہی ہے تے ہنے نکلو ہن۔ اے چاچو مجید ہوری بیٹھے نیں، اے گنجیاں جی انہاں بوری چ گھت لئیاں نیں، ہنے تیار ہوئے بیٹھے نیں۔ بھائی ہوری سکوٹر کڈھو نیں تے اے اللہ کیتا جاؤ ہن اتے لیبر والے۔ تھریشر آ گئی ہے۔ اج اساں 4 کلے کنک گاہنی ہے، ویکھو۔ تن اک کیارے ادھر پئے نیں، باقی ساری آ ویکھو۔ اج ساری اساں کنک گاہ کے تے جانا ہے شام تک۔ اللہ خیر سکھ رکھے تاں اج ایہہ ڈھونی ہے، ڈھو کے تے انہاں نوں مشین والیاں تک اپڑانی ہے۔ تے اگاں انہاں گاہنی ہے، گاہ کے تے شام تک جان چھٹ جاسی۔ ہاں جی، تے ایریا اللہ کیتا ہے تے گڈے ڈھو لئے نیں۔ ویکھو ماشاءاللہ بکریاں دا ایڑ کیڈا وڈا ہے۔ تقریباً ایندے وچ 100 اک بکری ہونی۔ تے اے ویکھو بچے ہن نال مائیاں ہن، وڈھ وڈھ چگدے ویندے نیں ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال نے بھائی مٹھو؟ ٹھیک، شکر اللہ دا۔ اے ویکھو ماشاءاللہ اج وی کافی ساریاں سبزیاں ہن بھائی مٹھو کول۔ تے رکشہ اج وی بھریا ہویا ہے، ویکھو پالک اتے پئی ہے تے اے تھوم۔ ہاں جی، تے مصالحہ میں لے لیا ہے۔ امی آکھیا بھئی اج آپاں دال پکانی مونگی مسراں دی، میں کہیا چل ٹھیک ہے۔ مڑ اس وجہ توں اج صرف مصالحہ ہی لیا ہے، ہور سبزی کوئی نہیں لئی۔ ہاں جی، تے ماشاءاللہ اللہ کیتا تندوری مکمل ہو گئی۔ ہن اے شام تک خشک ہو جاسی۔ آ ویکھ وسا تے مرچاں پا دتیاں نیں وچ سبز میں۔ تے ہن میں دال پا رہی ہاں۔ اج میں آ گئی، امی دی طبیعت خراب آہی کل وی، اس وجہ توں۔ تے اج میں ٹائم نال آ گئی، میں کہیا امی دی طبیعت خراب ہے، میں گھر وگ جانا۔ چلو کھانا دانا پکا لیساں ٹائم نال۔ ہاں جی ماموں، تے انہاں نوں کی کرو نے؟ انہاں دی جناب آپاں پلی بنا رہے ہاں، جیہڑیاں آپاں کٹیاں لیاندیاں نیں، انہاں واسطے پٹھے وڈھن جانا پوندا تے مڑ چنی نال یا ہور کسے کپڑے نال پٹھے تے نہیں نا۔ ٹھیک ہو۔ پلی بناواں گے تے آپاں انہاں کول پٹھے پٹ کے باہر لے آئے۔ ٹھیک ہو گیا۔ پٹھیاں واسطے مطلب پلی بن رہی ہے۔ ہاں جی، ایہہ چار بوریاں دی آپاں پلی بنساں۔ ہاں۔ جوڑ کے تے دو ادھرلے پاسے لگسن، پلی بن جاسی اپنی وڈی۔ اچھا، تے بھائی اسحاق وی اسے وجہ توں بوری کٹدے پئے؟ ہاں، بھائی اسحاق وی اسے وجہ توں کٹدا پیا وی چار بوریاں جو آپاں کٹھیاں کرنیاں۔ ٹھیک۔ ہاں جی، تے آٹا میں گندی پئی آں، نال سالن رکھیا ہویا، اللہ کردا ہے سالن وی ہویا کھڑا ہے۔ اس بعد آٹا میں گنی کھلوتی آں، ہن روٹیاں وی پکا لینے۔ ایتھے تک سالن اپڑیا ہے۔ نال میں آٹا میں آکھیا گن لواں۔ ہاں جی، تے پچھلا ٹائم ہو گیا، ماشاءاللہ، اللہ کیتا تندوری خشک ہو گئی۔ تے میں تے امی ہوراں نوں آکھیا بھئی امی جی اج روٹیاں لا لئیے، امی آکھیا نہیں، کل توں ہی شروع کرساں انشاءاللہ۔ پہلے مٹھیاں روٹیاں بنا کے ونڈساں، اس توں بعد آپاں کوئی تندور تے مطلب اپنے واسطے روٹی لیساں۔ ہاں جی، تے ماموں ہوری پلی سیندے پئے نے۔ اے ویکھو گیا ہے، اک ٹانکا انہاں نے مطلب اک جوڑ لا دتا ہے دوویں بوریاں دے درمیان، تے اے دوسری نوں لگے ہوئے نے۔ اے مکمل ہو گئی تے مڑ انہاں دے صرف نا سینٹر دے وچوں ہی اک مطلب جوڑ لگسی تے پلی مکمل ہو جاسی۔ میں تھوم کٹدی پئی آں، تڑکا لاواں ہن۔ دال مونگی مسراں دی پکائی اسی بڑی شوق نال۔ تے آ ویکھ لو، ہن دال ہوئی کھلوتی ہے۔ ہن میں تڑکا لا دینا تے مڑ تھلے لا دینا۔ ٹھیک۔ آ گھیو گرم ہوندا پیا ہے۔ میں وچ تھوم پاندی پئی آں۔ جدوں اے تھوڑا جیہا رنگ بدل جاسی، اودوں وچ میں دال دے پا دیساں۔ آ ہن میں تھوم وچ پاندی پئی آں دال دے۔ ہن تڑکا لگ گیا ہے، ہن ساڈی دال مکمل ہو گئی۔ تے رات ہو گئی کافی، زندگی رہی تے انشاءاللہ العظیم کل ملاقات ہوسی، کل دے ولاگ وچ ملاں گے۔ خدا حافظ۔